بیبیو تسی بھی سن لو دھیان نال. ہاں بیبیاں نو بھی کیا نا یہ بھی گھر دے کماں دے وچ لگیاں رہندیاں نے ہنے پڑھنی ہے اثر نہ زور پڑھ لئی عشاء نہ مغرب پڑھ لئی. فرمایا اذا صلت خمسہا جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے سامت شہرہا جیڑی رمضان دے روزے رکھ دیئے اطاعت بالہا جیڑی بی بی اپنے سر دے سائیں دی خدمت کر دیئے احسنت فرجہا اپنے جسم دی حفاظت کر دیئے اتو آواز آؤں دیئے بی بی 4 کم کر کے تو آ جا جنت دے 8 دروازے میں کھول دیاں گا. اعمال دے اندر پہلا نمبر نماز دا ہے دوجا نمبر زکوٰۃ دا ہے تیجا نمبر رمضان دا ہے چوتھا نمبر بیت اللہ دے حج دا ہے. بیت اللہ دا حج جیڑا ہے اگر بندے چ استطاعت نہیں نہ کرے جدے چ استطاعت ہے انہوں کرنا چاہیے. اس طرح رمضان دے روزے نے بندہ بیمار ہے چھڑ سکتا ہے بعد چ رکھ سکتا ہے مسافر ہے پھر بھی چھڑ سکتا ہے بعد چ رکھ سکتا ہے. اگر کوئی بندہ ابدی بیمار ہے وہ کسی نو رکھا دے نہیں رکھ سکتا وہ بیمار ہے قرآن نے چھٹی دی تھی فعدۃ من ایام اخر باقی دنوں پورے کر. زکوٰۃ بھی اس بندے تے فرض ہے جدا مال اپنی آمدن تو زیادہ ہے یعنی کہ خرچے تو زیادہ ہے اور او دا مال لگا ہے کاروبار چ سال ہو گیا ہے او دے تے زکوٰۃ فرض ہے. لیکن نماز ایک ایسا رکن ہے یہ بیماری چ بھی معاف نہیں سفر چ بھی معاف نہیں جنگ چ بھی بولیے جنگ چ بھی معاف نہیں. نبی علیہ السلام حالت جنگ چ نے میدان چ نے آپ نے فرمایا جی ادھے صحابی پیچھے کھڑے ہو جو اسلحہ لے کے ادھے محبوبہ اپنے پیچھے کھلار لو تسی نماز پڑھاؤ یہ ایک رکعت پڑھ کے پیچھے چلے جان پچھلے جڑے نے اگے آ جان انہاں دی ایک رکعت ہو جائے گی محبوب تھوڑیاں 2 ہو جان گیاں نماز ادا ہو جائے گی. حالت جنگ چ بھی میدان جنگ چ بھی نماز معاف نہیں. بندہ جنہ بھی بیمار ہے کھلو کے نہیں پڑھ سکتا بہ کے پڑھے بہ کے نہیں لیٹ کے پڑھ لے لیکن نماز دی چھٹی نہیں. تمام اعمال دے وچوں پہلا نمبر نماز دا ہے اور قیامت دے دن سب تو پہلے بندے دے کولوں جس بات دا حساب لیا جانا ہے پہلا پیپر ہونا ہے وہ نماز ہے. اور نبی علیہ السلام نے فرمایا اگر یہ نماز دے پیپر چوں بندہ پاس ہو گیا تو سارے پیپراں چوں ہی پاس ہو گیا. اگر نماز دے پیپر چوں بندہ فیل ہو گیا باقی پیپراں چوں نمبر ہون گے بھی لیکن وہ دی معافی کوئی نہیں. ذرا غور کیجئے کہ نماز کتنا اہم رکن ہے اور تمام اعمال دا دار و مدار نماز تے وے. ایک بندہ روزے رکھدا ہے نماز پڑھدا ہی نہیں وہ دے روزیاں دا کوئی فائدہ نہیں. ایک بندہ حج کردا ہے نماز نہیں پڑھدا زکوٰۃ دیندا ہے نماز نہیں پڑھدا وہ بھئی تیرا حج بھی کسے کام نہیں کیونکہ نماز نہیں تے کوئی عمل بھی اللہ دی عدالت چ قابل قبول نہیں. بے نماز جڑا ہے نماز دا نہ پڑھنا ہے کبیرہ گناہ ہے صغیرہ نہیں. کتاب القبائر چ امام ذہبی رحمہ اللہ نے باب بنے ہیں باب ترک الصلاۃ نماز دا چھوڑنا ایک کبیرہ گناہ ہے چھوٹا گناہ نہیں. قرآن پاک دے مختلف مقامات تے اللہ نے نماز دی اہمیت نو واضح کیتا ہے بلکہ لکھا ہے کہ 700 دفعہ نماز دا ذکر آیا قرآن دے اندر. ساڈے ایک حکم دا کو ملازم یا ساڈا کو نوکر انکار کرے تے اسی انہوں اٹھ کے دی پٹائی کر دینے ہیں تے جدے 700 حکم دا انکار کر دے بولیے نا تھانوں تے کچھ نہیں کہنا. اسی صرف مشرک انہاں نو سمجھیا جڑے قبراں نو پوجدے نے نہیں بے نماز بھی مشرک ہے. اللہ فرماندے نے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نماز قائم کرو مشرک نہ بنو. نماز قائم کرو مشرک بولو مشرک نہ بنو. بے نماز مشرک بے نماز مشرک
آئیے ذرا غور کیجئے نبی دی حدیث وال، فرمایا بین العبدی و بین الکفری ترک الصلاۃ، بندے اور کافر دے درمیان فرق کر دیے نماز، تے پیغمبر دے صحابہ سوائے نماز دے چھوڑن نو کسے گل نو کفر نہیں سن سمجھدے۔ جڑا بندہ نماز چھڑدا سی او دے تے کفر دا فتویٰ لگدا سی۔ آئیے ذرا غور کیجئے، جڑا بے نماز ہے او دا کوئی دین نہیں، جڑا بے نماز ہے او دا کوئی عہد نہیں، جڑا بے نماز ہے او دا کوئی ایمان نہیں۔ اس واسطے جڑا بندہ نماز نہیں پڑھدا، روزہ رکھ دے، میں لکھ کے سین کر دینا وا، او دے روزے دا کوئی فائدہ نہیں۔ ایک بندہ پورا سال مسجد دے اندر نہیں وڑدا، تے ہن اینڈ تے جا کے اتھوں کہندا میں 50 لاکھ دی قربانی لگا کرن، میں کروڑ دی قربانی لگا کرن، پورا سال مسیتے نہیں وڑیا، نماز نیک نہیں پڑھی، میں لکھ کے سین کر دینا، یہ دی کروڑ دی قربانی دا اجر رب دی عدالت چو مچھر دے پر دے برابر بھی نہیں لبنا۔ توجہ ہے جے کوئی نا؟ آئیے ذرا کہو، توہاں کہنا دلیل دیو کیویں نہیں لبنا؟ آئیے جڑا بے نماز ہے وہ مشرک ہے، بے نماز مشرک ہے، تے مشرک دا کوئی عمل بھی اللہ دی عدالت قبول نہیں۔ آئیے پارہ تیسرے پارے دی آخری ایت آخر تے گھر جا کے ترجمے والا قرآن لے کے تسلیاں کر لیا جے، میرے تے نہ رہا جے۔ اللہ پاک دا قرآن اعلان کردہ ہے ان الذین کفروا وماتوا وهم کفار فلن يقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدى به اولئک لهم عذاب علیم وما لهم من ناصرین۔ ذرا غور کیجئے، قرآن کہندہ ہے بے نماز مشرک ہے، حدیث آندھی ہے بے نماز کافر ہے۔ ایتھے اللہ آندے نے اے کافر اے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ بے نماز اللہ دی زمین نو سونے نہ بھر دے، تیرا بندے نے منو تیرے سونے دی لوڑی کوئی نہیں۔ بے نماز جیڑا ہے میری زمین نو کائنات دے اندر سونے نہ بھر دے، بڑے بڑے صدقے کرے، میرے رستے دے اندر اونٹ بھی دے، گھوڑے بھی دے، سونا بھی دے، میں بے نماز دا کوئی عمل بھی قابل قبول نہیں جے کرنا۔ آئیے ذرا غور کیجئے، قرآن دا ایک اور مقام دیکھو ذرا نماز دی اہمیت، پارا نکلا ہے 10واں، اللہ پاک فرماندے نے فَإِذَا انْسَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمُ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ وَخُذُوهُمْ وَاحْصُرُوهُمْ وَاقْعُدُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ۔ فرمایا جدوں حرمت والے مہینے گزر جان، جگہ دے پیر فرماندے نے، قرآن کہہ رہا فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ، بس مشرکانو قتل کر دیو، جتھے بھی پاؤ مشرکانو قتل کر دیو، انہاں دے جوڑ جوڑ دے اتے مارو، لیکن فَإِن تَابُوا اگر توبہ کر لین وَأَقَامُوا الصَّلَاةَ تے نماز پڑھن لگ پین، غور کرو ذرا توجہ میرے وال، اگر مشرک توبہ کر لین نماز پڑھن لگ پین وَآتَوُا الزَّكَاةَ زکاة دین لگ پین فَخَلُّوا سَبِيلَهُمْ پھر انہاں دا راہ جڑا چھڑ دیو، انہاں دا راہ چھڑ دیو، پھر انہاں نو کچھ نہیں کہنا۔ اگر توبہ کر لین نماز پڑھ لگ پین زکاة دین لگ پین فَخَلُّوا سَبِيلَهُمْ پھر انہاں دا راہ چھڑ دیو، ان اللہ غفور الرحیم۔ آؤ ایسے ہی سورت دا ایک اور مقام سن لو، اللہ پاک فرماندے نے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ
بے شک مسیتاں او لوگ بناندے نے جڑے اللہ تے ایمان لے آوندے نے آخرت تے ایمان لے آوندے نے وَأَقَامُوا الصَّلَاةَ تے نمازاں وی وَأَقَامَ الصَّلَاةَ نمازاں وی پڑھتے نے وَآتَ الزَّکَاةَ تے زکاتاں وی دیندے نے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ اللہ تو علاوہ کسے کو ڈر دے نہیں یعنی نمازیاں دا کم اللہ دا گھر بنانا ہے بے نماز اللہ دا گھر بولو جنہ دا اللہ تے ایمان ہے آخرت تے ایمان ہے اور نماز پڑھ دینے پھر اوہی لوگ نمازاں دی پابندی کر دینے جیڑے اوہی اللہ دا گھر بنا دینے تے اوہی رب کولوں ڈر دینے اوہی زکاتاں دین دینے آؤ میں قرآن دا ایک اور مقام سناواں سورت نکل آئی ہے سورہ رعد اللہ پاک نے بڑا اعلان کمال دا کیتا ہے فرمایا والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربہم ویخافون سوء الحساب اللہ پاک فرماندے نے او لوگ جیڑے صلہ رحمیاں کر دینے رشتہ داری نو جوڑ دینے توڑ دے نہیں صلہ رحمی کرن والے اپنے رب دے کولوں ڈر کے اور قیامت دے برے حساب کولوں ڈر کے اگے والذین صبروا ابتغاء وجہ ربہم اور او لوگ جڑے صبر کر دینے اللہ دی رضا واسطے اپنے خاندان کنبے قبیلے دے برے رویے دے اتے وہ صبر بھی کر دینے وَأَقَامُوا الصَّلَاةَ نماز بھی بولو بولو و نماز بھی پڑھ دینے وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ تے اللہ دے رستے دے اندر وہ خرچ بھی کر دینے سِرًّا وَعَلَانِيَةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةِ وہ ظاہر تے پشیدہ اللہ دے راج خرچ بھی کر دینے تے وہ نیکیاں کر کے اپنیاں برائیاں نامہ اعمال چو صاف کر دینے نیکیاں کر کے برائیاں مٹان دینے اولئک لہم عقبی الدار انہاں لوکاں واسطے اللہ نے جنت چ گھر بنائے نے جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وازواجهم وذرياتهم والملائکۃ يدخلون علیہم من کل باب اللہ دے نے اسی انہاں لوکاں نو جنت چ داخل کرانگے اور انہاں دے آباء و اجداد تے انہاں دیاں بیویاں آل اولاداں نو ہن عمل کنے نے پہلی گل صلہ رحمی کر دینے دوجی گل صبر کر دینے تیجی گل نماز پڑھ دینے چوتھی گل اللہ دے راہ چ ظاہر تے پوشیدہ خرچ کر دینے پنجویں گل نیکی کر کے برائیاں نو مٹان دینے اللہ دے نے انہاں دیاں آل اولاداں تے آباء و اجداد نو اسی جنت عدن دے اندر داخل کرانگے والملائکۃ یدخلون علیہم من کل باب اللہ دے نے جنت دے 8 دروازیاں جی فرشتے کھلار دیاں گا جیڑے نماز پڑھ دینے اسی انہاں نو VVIP پروٹوکول بھی دیاں گے نمازیاں نو جیڑا بندہ نمازی ہے سن لو توجہ نا جنت دے 8 دروازیاں دے وچوں قیامت نو آواز پائے گی تے کی کیا جائے گا سلام علیکم اس تو اگلی آیت اللہ فرماندے نے سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار جدے اندر 5 خوبیاں ہون گیاں رشتہ داری نو جوڑ دے توڑ دا نہیں صلہ رحمی کر دے دوجے نمبر تے اللہ اللہ رشتہ داراں دے برے سلوک تے صبر کر دے تیجے نمبر تے نماز پڑھ دے چوتھے نمبر تے اللہ دے راج ظاہر پوشیدہ خرچ کر دے پنجویں نمبر تے نیکیاں کر کر کے برائیاں مٹان دے اللہ دے نے والملائکۃ یدخلون علیہم من کل باب
जन्नत दे 8 दरवाज़ियां चो इन्हां आवाज़ां पैणगियां। इस वास्ते मेरे भाई नमाज दी पाबंदी करया कर, नमाज ना छड़िया कर। कायनात दे सारे काम रहिंदे ने रह जान, लेकिन नमाज नहीं रहनी चाहिए। हज़रत सईद बिन मुसैयब किबार ताबियां दे विचों ने, ते गल सुन लो साइयां वाले दे बासियो, इर्दा गिरद आने वाले कुरान दे परवाने हो। हज़रत सईद बिन मुसैयब जेड़े ने ये ताबी गुजरे ने, 50 साल दे अंदर इन्हां दी एक तकबीर ऊला रही है। किन्ने साल 50 साल साड़ी तो कोई महीने च किन्नियां रहिंदियां, वो भी उदन मां फौत हुई है ते मां नू तकफीन तदफीन च लगे रहे, तकबीर ऊला रही है, नमाज नहीं रही। सईद बिन मुसैयब फरमाते ने कदी ऐसा नहीं होया 50 साल के अंदर मुअज्जिन ने अजान कही होए तो सईद बिन मुसैयब पहले ही मस्जिद च ना होए। जरा गौर करो ना, जरा हुण असी अपने वाल भी गौर करिए ना। नबी दे एक सहाबी ने लोहे दे औजार बनाते ने, लोहे दे औजार नहीं बनाई दे, भट्ठी दे विच लोहा गर्म करीदा ते चंगी तरह लाल सुरख हो जाता है लोहा, ते उन्होंने अगे रख के उहदे ते वदान दियां सट्टां मारते ने, हुंदा सी ना इवें। लोहा गर्म करके लाल करके अगे रखिया ते नबी दे सहाबी ने एवें थोड़ा चुकिया ते उधरों आवाज आउंदी है अल्लाहु अकबर अल्लाहु अकबर। ये सहाबी थोड़ा पिछे ही सुट देंदा, पिछे ही सुट देंदा। कोल एक सहाबी बैठा आंदा यार चुकिया सही मार लेना सही, ते सहाबी की आंदा इन्हें जवाब दिता लखा मन सोना होए लेके लै जो कदा नहीं हुंदा। सहाबी आंदा थोड़ा ते मैं चुकिया सी पर उधरों आवाज आ गई है अल्लाह सब तो वड्डा है, जे थोड़ा मारदा फिर थोड़ा वड्डा सी, रब वड्डा नहीं सी। बोल दे हुण ते साडी दुकान खुली है, अजान हुंदी है हो जाए, हुण साडी दुकान वड्डी है, रब वड्डा नहीं, साडा कारोबार वड्डा है, रब वड्डा नहीं, साडियां ख्वाहिशात वड्डियां ने, रब वड्डा नहीं। अजान हुंदी है हो जाए, साडे सिर च जूं भी नहीं रींगदी। कैसे मुसलमान ओए मुसलमाना, रब ने तेनू दुनिया च तजारत करने वास्ते कारोबार करने वास्ते नहीं भेजिया। वमा खलकतुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून। अल्लाह आंदे ने मैं तेनू जिन्ना ते इंसाना नू अपनी इबादत वास्ते बनाया। तो कादे वास्ते पैदा कीता? इबादत। हुण जेड़ा लफ्ज़ बंदा है ना, बंदा विचों है, बंदा लफ्ज़ का माना की है पता जे? गुलाम नौकर। असी अपने रब दे गुलाम हाँ, असी नौकर हाँ। साडा हुण नौकर गुलाम होए साडे आखे ना लगे असी उहनूं रखने आ, उहनूं महीने बाद तनख्वाह दिओगे? बोलो तो सही नहीं। हुण तेरा जिहड़ा गुलाम है तेरे आखे ना लगे, तू महीने बाद उहनूं तनख्वाह नहीं देंदा, ते तू रब दा गुलाम है, तू उहदे आखे ना लगे उहने तैनूं क़यामत नूं जन्नत देनी है? बोलो भी हुण की होया जी, वो देगा? ओ भाई बंदा लफज बंदगी विचों है, जिस बंदे दी जिंदगी च बंदगी नहीं वो बंदा कहलान दा हकदार नहीं। हज़रत अम्मा जी आयशा फरमांदियां ने अल्लाह दे रसूल साडे को बैठे होंदे, साडे नाल गल्लां करदे होंदे, प्यार दीयां बातां हुंदियां ने पईयां, उधरों अजान होई अल्लाह दे रसूल इवें उठदे सन जिवें कदी सानू जानदे ही नहीं। ते असी तो हुण मेहमान आ जे घर, कदी मेहमान नूं नहीं कहा भी चल आ नमाज पढ़न चलीए मसीते, असीं उहदे कोल बैठ के गप्पां मारदे रहीने। नबी अलैहिस्सलाम दा उठना नमाज वास्ते और बीवियां को बिल्कुल ला तल्लक होना कि जिवें जानते ही नहीं अल्लाह दे रसूल। मेरे भाई नमाज से पाबंदी करेगा ये फायदे बड़े नहीं, ते जे नमाज नहीं पढ़ेगा वो नुकसानात भी बड़े ने। जेड़ा नमाजी है नमाज पढ़दा है, आमीना दे लाल फरमांदे ने अल्लाह इनू 5 इनामात ना नवाजदे ने। इधर मेरे वाल वेखो, तवज्जो करो। पहला इनाम ये वे नमाजी दी जदों रूह निकलदी है अल्लाह इनू VVIP प्रोटोकॉल देंदे ने। किथे लिखिया
اللہ فرماندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ نمازی جدو دنیا تو جاندہ ہے، مومن دنیا تو جاندہ ہے، نیک بندہ دنیا تو جاندہ ہے، فرشتے آن کے آندے نے السلام علیکم، تے نال ہی آندے نے اوے مومنا ادخل الجنہ، جا رب دی جنت چ داخل ہو جا۔ ساڈے حافظ عبد المنان نور پوری شیخ الحدیث سن، استاذ العلماء سن، اللہ دے ولی سن، 10 دن بے ہوش پے رہے، ہوش کوئی نہیں، کوئی گل نہیں کر دے، تے جدن لگے نے فوت ہون ادن اچانک ہی آندے نے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ، نال ہی کلمہ پڑھیا تے روح پرواز کر جاندی ہے۔ اے موت جے اصل دے اندر انہوں خاتمہ بالخیر آندے نے۔ خاتمہ بالخیر کدوں ہوئے گا؟ ایک گل اج ذہن دی تختی تے نوٹ کر کے لے جو، اگر تو پکا نمازی بڑھیں گا، پکا نمازی ہوئیں گا، تکبیر اولا نہ نماز پڑھیں گا، تے پھر تیرا خاتمہ بالخیر ہوئے گا۔ اگر تو نماز دی پابندی نہیں کردا، یاد رکھ تیری موت اچھی نہیں آ سکتی۔ جڑا بد عمل بے نماز دنیا تو جاندا ہے، فرشتے او دے سینے تے بہ کے او دے منہ تے چپیڑا مار دے نے تے نال آندے نے اخرجو انفسکم، او بے نمازا اپنی جان آپ کڈ، اسا نہیں کڈنی۔ تے جیڑا نمازی ہے انہوں ایک ہور پروٹوکول ملتا ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اور نمازی آوے تینوں وی آئی پی پروٹوکول ملتا پیا، دنیا تو جا رہے ہیں، اللہ نے تیرا کنا اونچا بلند ستارہ کر دیتا ہے، یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن روح نکل، ارجعی لوٹ جا، الی ربی کی راضیۃ مرضیہ، تیرا رب تیرے تے راضی ہے تے تو او دے تے راضی ہے، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ نالی اللہ اندر نے جا میرے بندیاں چ داخل ہو جا، میری جنت چ داخل ہو جا۔ اے نمازی ہے، بہترین جنت دے ٹاٹ لے کے فرشتے آندے نے، بہترین رومال خوشبودار، اے دے نمازی دی روح جیڑی ہے او دے اندر انہوں لپیٹیا جاندا ہے تے آسمان تے جا کے علیین دے اندر داخل کر دیتا جاندا ہے، دروازے کھل جاندے نے، 7 آسماناں تے دی جڑی خوشبو ہے پھیل جاندی ہے۔ جڑا نمازی ہے تے بے نماز مرن لگا ہے تے اپنی زبان چواندا ہے فلا صدق ولا صلی، نہ میں نماز پڑھی ہے تے نہ میں صدقہ ہی کیتا ہے۔ ہن جدو اہی آنے نماز پڑھاندا ہے ٹائم ہی کو نہیں، بول دے نہیں، آندے نے کہ نہیں بولو، تے جے آکھو ایتھے پیسے دیو آندے نہیں مر گئے روڑ گئے پے خرچ، نقصان ہی بڑا ہو گیا۔ تے جدو کوئی شادی آ جاندی ہے کہ منڈے دی پھر کنجراں ڈوماں دے بڑے سٹ دے کہ نہیں، ادو کتھے جاندا ہے کاروبار بھائی؟ قرآن کہہ رہے ہیں وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ، اور میرے بندیا موت دے آ جان تو پہلے پہلے میرے رستے چ خرچ کر لے۔ یبن آدم انفق انفق، اوے آدم دیا پترا تو میرے تے خرچ کر، میں رب تیرے تے خرچ کران گا۔ ہن بے نماز آندا ہے میں نہ نماز پڑھی ہے نہ میں صدقہ کیتا ہے،
ਇਹਦੀ रूह किवें निकलती है, जिवें मलमल दा दुपट्टा ढींगरां ते पा के खिंचिया जाता है तो लीर लीर हो जाता है, इवें बेनमाज की रूह इहदे जिस्म चों निकलती है। तो पीर अब्दुल कादर जिलानी राहिमहुल्लाह फरमाते ने, आंदे ने बेनमाज मर गया, इनू गुसल ना दिओ, बेनमाज मर गया, इनू कफन ना दिओ, बेनमाज मर गया, इहदा जनाजा ना पढ़ाओ, बेनमाज मर गया, इनू मुसलमानां दे कब्रस्तान च दफन ही ना करो। हजरत इमाम अहमद इब्ने हंबल फरमाते ने बेनमाज मुरतद दीन तो फिर गया। हजरत इमाम अबू हनीफा रहीमहुल्लाह कहते ने बेनमाज नू कैद कर दिओ, इनू खाण पीण वास्ते कुछ ना दिओ, मर जाए अंदर, अगर तोबा करदा ते इनू बाहर कढो। इस वास्ते मेरे भाई मैं जिहड़ी गुजारिश तेरे सामने लैके आया, नमाज की अहमीयत नू समझ, बेनमाज की कोई जिंदगी नहीं। कुरान की आंदा वलकद ज़राना लि जहन्नम कसीरम मिनल जिन्नि वल इंस लहुम कुलूबुल ला यफ़क़हून बिहा वलहुम आयुनुल ला युबसिरून बिहा वलहुम आयुनुल ला युबसिरून बिहा वलहुम आज़ानुल ला यस्मऊन बिहा उलाइका कल अनाम बलहुम अज़ल। अल्लाह आंदे ने क़यामत नूं बहुत सारे जिन ते इंसान जहन्नम दा बालन बनणगे। कौन? जिन्हां दियां अखां है ने वेंदे नहीं, कन है ने सुनदे नहीं, दिल है ने सोचदे नहीं, अखां है ने कुरान पढ़ते ने पर इन्हां दियां अखां जेड़ियां ने फायदेमंद नहीं, कन है ने सुनते नहीं। उलाइका कल अनाम है, जेड़े बेनमाज ने डंगरां दी मनिंद ने। फिर अगे क्या बलहुम अज़ल, नहीं नहीं ये डंगरां तो भी बदतर ने, क्योंकि हर डंगर अपने मालिक दा खा के काम देंदा है। ये बेनमाज जेड़ा बड़ा उल्लू दा पट्ठा है, ये मालिक दियां नेमतां खांदा है पर उहदे काम नहीं आउंदा। हाँ मझ वड़ी होए ना कि तलाऽ च छप्पड़ च तलाऽ नहर च वड़ी होए ते बंदे ने मझां नूं विचों कढना होए ते बाहर कंढे तो खलो के विच ढेमा मारदा कि नहीं? बोलो, विच चीज सुट्टदा ना। वो डंगर जिहड़ा पानी च बैठा ना, वो समझ गया मेरा मालक कंढे ते खलो के आवाज़ां पे मारदा, तो उठदियां ने ना जदों मझां विचों ते नाल दियां आंदियां ने बह जा भैणा उत्ते गर्मी बड़ी आ, कित्थे चली? वो आंदी तुसी बवो, मेरा मालक कंढे ते खलो के आवाज़ां पे मारदा। उस डंगर ने अपने मालक नूं पहचानिया कि नहीं? बोलो दे सही। उस बंदर ने कलंदर नूं पहचानिया कि नहीं? बोलो। उस कुत्ते ने गडरिए नूं पहचानिया कि नहीं? और बेनमाजा तू कुत्ते नूं भी भरान दे, कुत्ता अपने मालिक दा खा के अपना सिर मालिक दे कदमां च सुटदा है, तू अपने मालिक दा खा के ओदे कदमां 'च सिर क्यों नहीं रखदा? तेरे नाल ते कुत्ता चंगा है, तेरे नाल डंगर चंगे ने। वो डंगर फिर वड़दे ने पिंड दे विच, गलियां च आउंदे ने, कई मोड़ आ रहे ने, कई खुरलियां आ रही हैं। कदी किसी डंगर नूं वेख्या जी किसी दी वेली च फड़ के किसी दी खुरली च मूँह मारे? तेनू डंगर सबक देंदा कि नहीं मेरे मालक दा दरवाजा अगे वे, ते तू रब दियां नेमतां खा के मुख्तलिफ खुरलियां च मूँह मारना। रब दा दिता खाना है, कायनात सारी रब ने तेरे वास्ते बना छड़ी है, ते तेनू किदे वास्ते बनाया? अपने वास्ते। जानवर पैदा किए तेरी वफा के वास्ते, सर सबज खेतियां पैदा की तेरी गजा के वास्ते, सूरज चांद पैदा किए तेरी ज़या के वास्ते, सारा जहां तेरे लिए और तू खुदा के वास्ते। सारी कायनात अल्लाह ने तेरे वास्ते बनाई, ते तेनू अपने वास्ते बनाया। नमाज ना पढ़ेगा रब दा कोई नुकसान नहीं करेगा,
قرآن کی کہہ رہا، قرآن کولوں سن لو۔ اللہ پاک فرماندے نے اے میرے پیارے محبوب اعلان کر دیو، فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ سونیا تیرے تو بعد ایسے بندے آن گے جڑے نمازاں نو ضائع کر دین گے، دنیا دی خواہشات دے پیچھے لگ کے دکان تے بیٹھا ہے، اللہ اللہ اپنے کاروبار چ محوے، اذان ہو گئی ہے لیکن نماز نہیں پڑھدا، ہنے پڑھ لینے گاہک آ گئے نے، انہاں نو پکتا لواں پھر میں ہنے نماز پڑھ لینا، اپنی خواہشات دے پیچھے لگ کے یہ نمازاں نو ضائع کر دین گے۔ میرے محبوب انہاں نو کہہ دیو جڑے دنیا دے کاروباراں چ محو ہو کے دنیا دی خواہشات دے پیچھے لگ کے اپنی نمازاں نو ضائع کرن گے، واتبعوا الشہوات دنیا دی خواہشات دی پیروی کردیا ہویا، فرمایا فسوف یلقون غیا۔ اللہ پاک فرماندے نے سونے انہاں نو کہہ دے تھانو وادی گئی دے اندر سٹاں گا۔ وادی گئی کیڑی ہے؟ جتھے جہنمیاں دا گندا پیپ تے ریشہ جمع ہوئے گا، جہنمیاں دا بولو برات پخانہ جمع ہوئے گا، وہ وادی گئی ایڈی ڈونگی ہے، آقا فرماندے نے 70 سال تک پتھر جیڑا ہے اس وادی گئی چ نیچے جاندا رہا ہے لیکن وہ دی گہرائی نو نہیں پا سکیا۔ اور گل سن لو سائیاں والے دے باسیو، جڑے نمازاں نو ضائع کر کے پڑھ دے نے انہاں نو تے وادی گئی چ سٹیا جائے گا، تے جڑے پڑھ دے ہی نہیں، بولو جڑا دنیا دا بادشاہ ہے نماز نو ضائع کردا ہے او دا شمار قیامت دے دن قرون نہ ہوئے گا۔ جڑا بندہ وزیر ہے وہ نماز نہیں پڑھدا او دا حمان دے نال ہوئے گا قیامت نو۔ جڑا چودھری ہے نمازاں ضائع کردا ہے پڑھدا نہیں، قیامت نو او دا ساتھ ابو جہل دے نال ہوئے گا۔ تو ہن تے آنے ابھی ٹھیک ہے مولوی تے ایویں رولا پاندے نہیں۔ جڑا بے نماز ہے قبر چ جاندا ہے، توجہ کیجئے، بے نماز دی آخرت وال غور کیجئے، قبر چ گیا ہے آسمان تو فرشتے آئے نے، اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے، فرشتان کے آندہ ہے من ربو کا، دس تیرا رب کون ہے؟ آندہ ہے ہاں لا ادری، منو نہیں پتا رب کنو آندے نے۔ کیوں آندہ ہے؟ پوری زندگی کدی رب دے سامنے جھکیا ہی نہیں، رب دا پتا تے انہوں ہونا ہے جڑا رب دے سامنے جھکدا ہے۔ پوچھا جاندہ ہے ماں دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندہ ہے ہاں لا ادری، منو نہیں پتا دین کنو آندے نے۔ پھر پوچھا جاندہ ہے من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندہ ہے ہاں لا ادری، منو نہیں پتا کنو نبی آندے نے۔ وہ تو آواز آندی ہے ان کذب عبدی، میرے بندے نے جھوٹ بکیا ہے، فافرشوہ من النار والبسوہ من النار وافتحوا لہ بابا الی النار۔ اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے اللہ دے نے جھوٹ مارے ہن اس طرح کرو جہنم دی اگ دا بسترے دی قبر چلا دیو، جہنم دی اگ دا لباس پہنا دیو، جہنم دا دروازہ دی قبر چ کھول دیو۔ ہن نال ہی آقا فرماندے نے 99 سپ ایک کٹ 100 اس بے نماز دے اتے مسلط کر دیتے جاندے نے، جڑا ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا۔ تو انو ایتھے کو بندہ آکھے نا تیرے کمرے چ میں سپ ویکھیا ہی جتھے سونا ہے، ایک ویکھیا تو کمرے چ نہیں وڑ دے، بول دے نہیں، ہاں پہلو سپ باہر کڈو پھر جانا ہے اندر۔ تو جے کوئی بندہ کہہ دے میں تیرے بستر تے ڈیمو ویکھیا ہے، ڈیمو پونڈ ویکھیا، تو بستر ہی جھاڑدا رہنا، تو وچ سوندا نہیں، تے تیرے نال جھوٹ بھی بول سکدا ہے، مذاق بھی، تے پوری کائنات دا سچا ترین انسان کہے تیری قبر چ ایک گھٹ 100 سپ ہی 99 سپ نہیں، تے تینوں سویرے نیندر کیویں پی جاندی ہے؟ پھر آقا فرماندے نے ادھر میرے وال ویکھو، بے نماز جیڑا ہے یہ قبر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے، نبی نے دو ہاتھاں دیاں انگلاں نو ایویں داخل کیتا ہے، فرمایا دیاں دوویں دیواراں ایویں ملدیاں نے، یہ دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے۔ پھر دی قبر چ جہنم دا ایک دروازہ کھول دیتا جاندا ہے، او بے نمازو سن لو اپنا انجام۔ تے جدوں اے بے نماز
قیامت دے دن قبراں چوں اٹھن گے. قرآن کی آندا پیا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ. اسی قیامت دے دن بے نمازاں نوں انیا کر کے قبراں چوں اٹھاواں گے. یہ کہن گے اللہ ساڑیاں اکھاں سن. فرمایا تو دنیا ہی نماز نہیں سو پڑھ دے, تہاڈی بنائی سلب کر لئی. تے جدوں میدان محشر چ جان گے سارے, اللہ اپنی کرسی تے بیٹھے نے, پورا میدان محشر رٹیا ہے. اے قرآن کی کہہ رہے ہے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون. فرمایا لوگوں خاشیتاً ابصارہم ترہقہم ذلہ وقد کانوا یدعون الی السجود وہم سالمون. اللہ میدان محشر چ اپنی پنڈلی نو ننگا کرن گے. اللہ دی پنڈلی دی نورانیت ویکھ کے جڑے نمازی نے سجدے چ ڈگ پین گے, جڑے بے نماز نے سجدہ کرنا چاہن گے, اللہ انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا. یہ کہن گے سجدہ کرن دی بڑی کوشش کرن دے, جدو انہاں دنیا چ نہیں کیتا تے اوتھے کتھوں کرنا ہے, بول دے نہیں. پھر نمازی جنت دے اندر, بے نماز جہنم چ. جیڑا نمازی ہے اینو 5 انعامات اللہ دیندے نے. پہلی گل یہ روح ایویں نکلدی ہے جویں مشک چو آسانی نہ پانی نکلدا ہے. دوجی گل اللہ نمازی نو قبر دے اندر عذاب نہیں دین گے. جڑا پکا نمازی ہے تکبیر انہوں عذاب نہیں ہونا. تیجے نمبر تے جڑا نمازی ہے پل صراط تو ایویں ننگے گا جویں بجلی چمک دی ہے. چوتھے نمبر تے نمازی آدمی نو نامہ اعمال سجے ہاتھ دتا جائے گا. پنجویں نمبر تے جڑا نمازی ہے بغیر حساب تو ہی جنت چ جائے گا. تے ہون بیبیو تسی بھی سن لو دھیان. ہاں بیبیاں نو بھی کیا نا, یہ بھی گھر دے کماں دے وچ لگیاں رہندیاں نے. ہنے پڑھنی ہے, اثر نہ زور پڑھ لئی, عشاء نہ مغرب پڑھ لئی. فرمایا اذا صلت خمسہا, جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے. سامت شہرہا, جیڑی رمضان دے روزے رکھ دیئے. اطاعت بالہا, جیڑی بی بی اپنے سر دے سائیں دی خدمت کر دیئے. احسنت فرجہا, اپنے جسم دی حفاظت کر دیئے. اتو آواز آؤں دیئے بی بی 4 کم کر کے تو آ جا, جنت دے 8 دروازے میں کھول دیاں گا. جیڑی بی بی نمازہ نے نا وہ دی اولاد بھی نیک ہوئے گی. گل یاد رکھو. انڈیا دیاں اداکاراں دی سیرت نو نہ اپناؤ, حضرت فاطمہ تے حضرت امی عائشہ دی سیرت نو اپناؤ. آیا کہ حضرت فاطمہ نے کدی زندگی کو نماز چھڑی ہے؟ فاطمہ تے وہ شخصیت ہے آٹا پیندی قرآن پڑھن والی. آٹا چکی چلا رہی ہیں نے فاطمہ نال قرآن پڑھ رہی ہیں. دیکھو باپ نے کیسی تربیت کی تھی. آٹا پیندیاں قرآن پڑھ دیاں, آٹا گن دیاں بھی قرآن پڑھ دیاں, پیڑے کر دیاں بھی قرآن پڑھ دیاں, روٹی پکان دیاں بھی اللہ دا قرآن پڑھ دیاں نے. گل سن لو, جیڑی بی بی آٹا پیندی قرآن پڑھے, آٹا گن دی قرآن پڑھے, پیڑے کر دی قرآن پڑھے, روٹیاں پکان دی قرآن پڑھے, اور روٹی جس پیٹ چ جائے گی بیٹے حسن تے حسین ہی پیدا ہون گے. تے اسی ہن ماشاءاللہ فیس بک زندہ باد. ہن تے مشیناں بھی آ گئی نے آٹا گنن والیاں, روٹی پکان والیاں. جی بندہ کہے روٹی آؤ کھا مار لے, اتنے پئی ہے جا کے کھا لے. میرے تو ادھر ہی ویل نہیں. یہ نہیں
اللہ اکبر اللہ. میرے بھائیو نمازی دا مقام بنا تے بے نمازی دا انجام بنا. نمازی بھی گیا نا قبر چ, نمازی بھی گیا. فرشتے آن کے اٹھ بھائی حساب دے من ربوں کا. آقا فرماتے نے سامنے سورج غروب ہو رہا ہے. تے نمازی آندا ٹھہر جو میری اثر دی نماز جان رہی ہے, منو نماز تے پڑھ لین دیو. یہ نمازی کہہ رہا قبر چ منو نماز تے پڑھ لین دیو. فرشتے آندے نمازاں پڑھن دے ویلے ختم ہن تے اجر لین دے ویلے شروع ہو گئے. نمازی قبر چ پیا دے والا عذاب آندا سرانے والوں, اگے نماز آ جاندی ہے. سجے پاسے عذاب آیا زکات آ جاندی ہے, کھبے پاسے رمضان آ جاندا ہے. پیراں وال ماں باپ نال چنگا سلوک کیتا ہے, ہمدردی کیتی, صلہ رحمی کیتی, پیراں وال آ گئی. فرمایا ایدیاں نیکیاں نے نو ایویں اپنے اندر لپیٹیا ہے ہر پاسیوں جویں مرغی اپنے بچیاں نو پراں چ لکا لیندی ہے. تے جدوں قیامت نو نمازیاں اٹھنا آقا فرماندے نے انہاں دے قبراں دے کنارے دے اوتے بڑیاں سونیاں سونیاں سواریاں کھڑیاں کر دتیاں جان گیاں. ویکھ نا کئی سر دے بل اللہ دی عدالت جان دے, کئی ننگے ہی بھجدے جان کے پیچھے اگ لگی ہے. تے نمازی جڑے نے انہاں دے قبراں دے کناریاں تے سواریاں بڑیاں خوبصورت وچوں نکلن گے, اتے بہن گے تو سواری نو پوچھن گے تو کون ہے, وہ کہے گی میں تیری نماز ہاں, میں تیری زکات ہاں, میں تیرا روزہ ہاں. اے جڑے تو نیک عمل کرنا ہے نا انہاں عملاں نے تیری سواری بننا ہے. تے او سواری دی بہار فرشتیاں نے پڑھنی ہے تے اللہ دی عدالت چ کرنا ہے. یہ کوئی چھوٹا اجر نہیں. ایتھے آنے اے جگ میٹھا دے اگلا کنے ڈٹھا ویکھی جائے گی جدو اگوں ہوئے گا. وہ میرے بھائی نہیں, اللہ نے فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا. تینوں میں دو رستے دیتے نے انسانا, تیرے اندر دو سمہ فٹ کی تھی, ایک سم برائی دیا تے ایک سم اچھائی دی. ایک رستہ ایک قوت جڑی ہے نا طاقت وہ نیکی دیا تے ایک طاقت بدی دی. ایک رستہ برائی دا ہی ایک اچھائی دا. دوہاں رستیاں دے وچوں تینوں کلی اختیار دیتا ہے. دوہاں رستیاں چوں جیڑا رستہ تو اختیار کرنا نا دنیا چ کر کے آ, اس او دے حساب نہ پھر میں تیرے نال سلوک کراں گا. پھر اللہ نے 7 قسماں چوک کے کیا ہے, قد افلاح من زکاہا, وہ بندہ جڑا ہے کامیاب ہو گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے. ہن پاک کیویں کرنا ہے؟ آؤ نبی علیہ السلام دی ایک حدیث سناواں. امید ہے کہ جڑی حدیث میں بیان کرن لگا تساں اگے نہیں سنی ہونی. گل بڑی با کمال ہے. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے, آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے, میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا, یہ بندے کچھ ایسے نے انہاں دا حساب ہوئے گا قیامت دے دن, انہاں دا حساب ہونا ہے. پہلے سب تو کیڑا حساب ہونا ہے؟ نماز دا. کادا حساب تھوڑی شروع ہی دسیا نا, نماز دا پیپر پہلے وے. لیکن دنیا جڑا نماز دی پابندی کردا ہے, حضرت عبداللہ بن مسعود فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحتریکون تحتریکون. رات نو بندہ عشاء دی نماز پڑھ کے سو گیا, گلاں کردا ہے, یاراں چ بیٹھ کے گپاں ماردا ہے, کدی کچھ کردا ہے. تحتریکون محو ہو گیا یاراں دے وچ. تے صبح ہوئی فَإِذَا صَلَّيْتُمُ الصُّبْحَ, صبح دی نماز نے با جماعت پڑھی. صبح دی نماز با جماعت پڑھدا ہے. غسلتھا, جڑے عشاء تو لگ کے فجر تک گناہ کیتے نہیں اللہ نے سارے ہی دھو چھڑے نے. سبحان اللہ. فرمایا ثم تحتریکون تحتریکون. پھر صبح دی نماز پڑھی سو, دکان تے ٹر گیا ہے, اوتھے بھی جھوٹ ماردا ہے,
ਉੱਥੇ ਵੀ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਹੈ, ਯਾਰਾਂ 'ਚ ਮਹਿਵ ਹੋ ਗਿਆ ਹੈ, ਦੁਨੀਆਦਾਰੀ ਦੇ ਅੰਦਰ ਮਹਿਵ ਹੋ ਗਿਆ ਹੈ, ਫਿਰ ਛੋਟੇ ਮੋਟੇ ਗੁਨਾਹ ਕੀਤੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਫਾਇਜ਼ਾ ਸੱਲੈਤੁਮ ज़ोहरा, ਫਿਰ ਆਉਂਦਾ ਹੈ ਜ਼ੋਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਵੇਲੇ, ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਮਸਜਿਦ 'ਚ ਵਜ਼ੂ ਕਰਦਾ ਹੈ, ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਜ਼ੋਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਬਾਜਮਾਤ ਪੜਦਾ ਹੈ, ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਗਸਲਤਹਾ, ਉਹ ਜਿਹੜੇ ਫਜਰ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਜ਼ੋਰ ਤੱਕ ਕੀਤੇ ਨਹੀਂ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਮਾ ਅਮਾਲ ਚੋਂ ਸਾਰੇ ਹੀ ਸਾਫ਼ ਕਰ ਛੱਡੇ ਨੇ। پھر کہندے نے اللہ دے رسول فرماندے نے ثم تحترقون، پھر زور پڑھ کے پھر میں ہو گیا ہے، یاراں چ گپا لاندا ہے، کدی کوئی کم کردا ہے، دنیا داری ہے۔ فَإِذَا صَلَّيْتُمُ الْعَصْرَ، پھر عصر دا ٹائم ہو گیا ہے، آن کے نے عصر با جماعت پڑھی ہے، زور تو لگ کے جڑے عصر تک کیتے نے غسلتھا سارے ہی دھپ گئے۔ پھر ثم تحترقون تحترقون، عصر پڑھ کے پھر دنیا چ میں ہویا ہے، مغرب آن کے پھر انہیں با جماعت پڑھی ہے، جڑے عصر تو مغرب تک کیتے نے سارے تو چھڑے نے۔ پھر جا کے میں ہو گیا ثم تحترقون، پھر دنیا چ میں ہو جاندہ ہے، مغرب پڑھ کے گیا، عشاء نے آن کے بعد جماعت پڑھی ہے۔ اللہ دے پیارے پیغمبر فرماتے نے غسلتھا، جڑے مغرب تو عشاء تک کیتے نے، اللہ پاک پہ پیارے پیغمبر فرماتے نے رب نے سارے ہی معاف کر چھڑے نے۔ ہن عشاء دی نماز پڑھی ہے، انہیں وطر نہیں پڑھیا، تے نماز پڑھ کے پھر یاراں چ بہ گیا ہے، گپا ماردا ہے پھر۔ اللہ دے رسول فرماندے نے پھر انہیں ساؤن لگیا وطر پڑھیا۔ ہن جڑی عشاء دی نماز پڑھ کے تے ساؤن تو پہلے جڑے کیتے نہیں نا، وہ جڑا ایک وطر پڑھیا ہی اللہ دے او دے نال ہی میں تیرے جڑے عشاء پڑھ کے بعد کیتے نہیں سارے ہی صاف کر چھڈے۔ جدوں تو رات نو بسترے تے ستا ہے تیرے نامہ اعمال چ گناہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ بندہ گھروں وضو کر کے نکلتا ہے نا، وضو گھروں کر کے آیا کرو مسجد۔ نبی علیہ السلام نے فرمایا تو وضو کر کے گھروں نکلے ہیں ایویں میں جویں تو احرام بن کے تے بیت اللہ دے حج واسطے جا رہے ہیں۔ کوئی چھوٹا جری ادھروں وضو کر کے گھروں نکلے ہیں، تیرے ایک قدم تے نیکی لکھی جا رہی ہے، ایک قدم تے گناہ معاف ہو رہا ہے، ایک قدم تے درجہ بلند ہو رہا ہے۔ صحابہ نے نا مسجد تے قریب تو مکان ویچ کے تے دور جا کے للے، پھر جنہ پیدل چل کے آواں گے انہیاں نیکیاں تے ملن گیاں۔ اللہ اکبر اللہ۔ آقا فرماندے نے جڑا بندہ وضو کردا ہے گھروں نکلدا ہے، سن ذرا توجہ نہ، جڑا بندہ وضو کردا ہے گھروں نکلدا ہے، عرشاں تے اللہ اپنے فرشتیاں نو آندے نے میرا نمازی مسجد وال آ رہا ہے وضو کر کے، اے دے واسطے جنت دے اندر اعلیٰ قسم دی مہمان نوازی تیار کرو۔ اور نمازیو گھراں چ وضو کر کے آیا کرو، بڑا اجر ہے۔ اور نبی علیہ السلام دی ایک اور حدیث سنیے تاکہ مسئلہ اور واضح ہو جائے۔ میرے تیرے پیر و مرشد فرماندے نے تین بندے ایسے نے جنہ دا ضامن رب خود اللہ ہے۔ حدیث ثلاثۃ کلہم ضامن علی اللہ ان عاشا روزی کا وقوفیہ، تین بندے ایسے نے جنہ دا ضامن بھی اللہ ہے، جنہ نو رزق بھی رب دیندا ہے کھلا، تے دوسری گل اللہ دے پیارے پیغمبر فرماندے نے میں رب ہی انہاں نو کافی ہاں۔ ہن جنہ دا ضامن اللہ تین بندے جنہاں نو رزق بھی وافر مقدار۔ پہلا بندہ فرمایا وَإِن مَاتَ أَدْخَلَهُ اللَّهُ الْجَنَّةَ مَنْ دَخَلَ بَيْتَهُ فَسَلَّمَ، جیڑا بندہ اپنے گھر وڑدا ہے، گھر وڑیا ہے، سبحان اللہ، اپنے گھر وڑدا ہے، بندہ جدوں فوت ہوئے گا اللہ انہوں جنت بھی داخل کرن گے، نالے من داخل بیتہ فسلم فہو ضامن علی اللہ، جڑا گھر دا دروازہ کھول کے اندر آندا السلام علیکم، اپنے گھر وڑدا ہے آندا السلام علیکم اچھی ساری، ہاں کوئی اندر ہے یا نہیں ہے، اندر کوئی ہے کہ جواب دیں، لیکن اندر داخل ہوندہ آندا السلام علیکم۔ اللہ فرماندے نے میرے محبوب نے فرمایا رب اس بندے دا ضامن بن جاندہ ہے۔
اور اس بندے نو اللہ جنت چ داخل کرے گا نال رزق بھی دے گا تے نال اللہ نے میں رب بھی تیرے واسطے کافی ہاں پریشان نہ ہوئی تے دوسرا بندہ کون ہے آقا فرماندے نے وَمَنْ خَرَجَ إِلَى الْمَسْجِدِ فَهُوَ زَامِنٌ عَلَى اللَّهِ جیڑا بندہ وضو کر کے کروں نکلے ہے اللہ دے نے میں اس بندے دا ضامن ہاں اس بندے نو جنت داخل بھی کراں گا اینو رزق بھی دیاں گا سبحان اللہ اس بندے واسطے میں کافی ہاں تیسرا بندہ ومن خرج فی سبیل اللہ فہو ضامن اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے جیڑا بندہ اللہ دے راہ چ جہاد واسطے نکلدا ہے میں رب اے دا ضامن ہاں سبحان اس واسطے میرے بھائیو نماز دی پابندی کرنی ہے انشاءاللہ کرو گے نا دیکھ لیا جے قیامت نو نمازی جنت تے بے نماز بولو جہنم دے اندر نمازی جنت بے نماز ہن ذرا غور کریا جے بے نماز جہنم دے اندر نمازی اتو آندے نے فی جنات یتساءلون عن المجرمین بندہ ویندا ہے میرا چاچا کتے ہے میرا وہ فلانا یار کتے ہوئے جیدے بغیر روٹی نہیں ہے کھاتا میرا فلان بیلی کتے ہوئے میرا فلاں کتے ہوئے نظر مارے گا تو تھلے جہنم جی سڑن ڈے اے اتوں آواز دین گے کنہ نو جہنمیہ نو کہن دے ہو چاچا وہ آواز ڈائریکٹ انہوں پہنچائی جائے گی جی میں موبائل تے بندہ گل کرتا ہے بندہ باہر ہوندہ ہے آواز ہوندی ہے کہ نہیں ایویں جنتیاں دی آواز جہنمیاں نو تے جہنمیاں دی آواز جنتیاں نو آپس دے وچ پہنچائی جائے گی وہ کہے گا چاچا چاچا فوراً جہنم جو پہچانے گا میرا بھتیجا آواز دینے والا یار فوراً پہچانے گا میرا یار آواز دینے والا عن المجرمین مجرمہ کو سوال کر لے ایک ہوندہ ہے لفظ ملزم ایک ہوندہ ہے مجرم فرق سمجھیے ملزم وہ ہوندہ ہے جدے تے الزام لگایا جاندہ ہے انہوں ملزم آن دینے تے مجرم وہ ہوندہ ہے جڑا اپنی زبان چو اقرار کرے میں جرم کیتا ہے دوسرا مجرم انہوں آندے نے جڑا کسے دا حق چھین کے حق والے ننگا کر دے انہوں بھی مجرم آندے نے ہونے بے نمازاں نو مجرم کیوں کیا ہے انہاں کدھا حق مارے بولو کدھا حق مارے بولو ہاں عبادت کدھا حق ہے جیڑا بندہ نماز نہیں پڑھدا او رب دا حق مار رہے ہے اس واسطے مجرم ہے فی جنات یتساءلون جنتی سوال کرن گے کنہ کو عن المجرمین مجرمہ دے کولوں کی کہیں گے ما سلککم فی سکر توانو کیڑی چیز نے جہنم چلے اندہ ہے تے کو پتہ گیا اندر جواب باچ دیاں گے اور جنتیوں کو تھوڑا جا پانی تے ساڑھے دے پا دیو یار یہ اپنی زبانہ جو کہیں گے ساڑھے تے تھوڑا جا پانی پا دیو جنتی کہیں گے جنتیاں نو جہنمی کہیں گے کہ ساڑھے تے تھوڑا جا پانی پا دیو قرآن کی کہندہ پیا آئیے ذرا قرآن وال غور کیجئے سورۃ الاعراف قرآن دا پارا ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ أَفِيزُوا عَلَيْنَا مِنَ الْمَاءِ أَوْ مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالُوا إِنَّ اللَّهَ حَرَّمَهُمَا عَلَى الْكَافِرِينَ اللہ میری توبہ یہ کہندے نے انا فیزو علینا ساڑھے تے پانی پا دیو ساڑھے اتے پانی پا دیو پانی اسی سک گئے نے ساڑھے حلق ایک بوند پانی دی پا دیو اگر کوئی بچیا کچھیا پھل ہے تے وہ بھی سانو دے دیو اتو آواز آئے گی جنتیو آج میں اپنی جنت دا پانی تے پھل انہا جہنمیاں تے حرام کر چھڑے نے پوچھ دینے دسو کیوں جہنم چاہے ہو آندے نے کالو لم نکو من المسلین اسی دنیا چ رہ کے نمازہ ہی نہیں سا پڑھ دے پہلا جرم
اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھتے. دوجا جرم وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ اسی مسکیناں نو رہ کے کھانا ہی نہیں سا کھلاندے. ہن بندہ اپنا پیٹ تے بھر لیندا, کدی بھین نو بھی پوچھے بھی تیرے بالاں بھی کھادی ہے کہ نہیں, کدی بھرا نو پوچھیا جی بولو, اپنا پیٹ تے بھر رہا. جے نبی دا کلمہ پڑھیا او دی سیرت کی, اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اللہ منو مسکین کر کے محمد نو زندہ رکھی, مسکین کر کے ماری تے مسکینہ چو اٹھائی. اما جی عائشہ فرماندی نے محبوب جی ایڈے وڈے نبی ہو گیا, دعا کیویں نہیں کرن دے ہو؟ فرمایا عائشہ تینوں نہیں پتا غریباں لوکاں نے امیراں نالوں 500 سال پہلو ہی جنت چ جانا ہے. میں اس واسطے دعا کرنا اللہ مسکین کر کے زندہ رکھی, مسکین کر کے ماری, مسکینہ جو اٹھائیں. تے نال فرمایا عائشہ احب المساکین, تو بھی مسکینہ نہ پیار کریا کر, غریب لوکاں نہ پیار کریا کر. وَقَرِّبِهِمْ انہاں نو اپنے کول بٹھایا کر. ان اللہ یقربک یوم القیامہ, اج دنیا چ مسکیناں نو کول تو بٹھائیں گی, ایشا قیامت دے دن رب تینوں اپنے کول بٹھائے گا. تے جہنمی آندے نے دوجا جرم کی ہے وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ اسی مسکیناں نو کھانا نہیں سا کھلاندے. تیجا جرم وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اسی جڑے دیندار لوگ سن, ساڈی جماعت دے علماء سن, جماعتاں کران والے دیندار لوگ, اسی انہاں نو دنیا چ مذاق کرنے سا. ہن اسی مولوی پیچھے جمعہ پڑھنے او دی توا لانے ہیں, بول دے نہیں. معذرت نہ تھوڑے جیسا مسلک زمین دی دھرتی تے کوئی نہیں. اگر تھوڑے چ علماء دا ادب آ جائے تھوڑے ورگا بندہ بھی کوئی نہیں. ایک مولوی نے اگر 20 سال ایک جگہ تے گزارے نے نا, تو ہی 2 منٹ نہیں لاندے انہوں چوک کے باہر مار دیو. آندے کی نے اے جی معیار نہیں ساڈا ہن, یہ 20 سال بغیر معیار چوں کڈ چھڑے جے. ساڈے مولانا اعظم صاحب رحمہ اللہ فرمایا کرتے سن, میرے استاد سن, مسلم پڑھی, کہنے لگے پتر ایک ذہن چ رکھنا ہے, ایک جمعہ پڑھا کے آئے ہو تے دوجا جمعہ جدو جا کے تہاں پڑھانا ہے تے یہ نہیں ذہن چ لینا میں اگلا بھی پڑھانا ہے. وہ مولوی بڑا بیوقوف ہے جڑا کہ میں اگلا جمعہ بھی پڑھانا ہے. اتنے جماعتاں دے بدلن لگیا کوئی پتہ نہیں لگتا, چہرے دے بدلن لگیا کوئی پتہ نہیں. علماء نو مذاق کٹ کی نہ کریا کرو, علماء دا ادب کرو. حضرت مولانا عبداللہ ناصر رحمانی صاحب فرماندے ہوندے نے حافظہ اللہ, علماء دا گوشت بڑا کڑوا ہے. جڑا بندہ کسی عالم نہ وڈدا ہے, عالم نو مذاق کردا ہے, او دی اخیر بڑی پیڑی ہوندی اور او دا انجام ویکھیا. تے جڑا بندہ علماء نہ محبت کردا ہے, قدر کردا ہے, عزت کردا ہے, اللہ او دے خاندان دے وچوں حافظ قرآن تے عالم ضرور پیدا کردا ہے. ہون تک تو حاجی کتے رہا, پتہ دے لگے نا بھی حاجی آ گیا. حاجی اللہ تعالیٰ انہوں صحت دے. تو میں بات کر رہے ہیں تیسرا جرم کی ہے وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ. چوتھا جرم وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ اسی دنیا چ رہ کے آخرت دے دن نو بھول ہی گئے. ہے جڑی میت پڑھی ہے دے اندر بھی یہی ہے. فرمایا آندے نے پانی بٹھاؤ, اللہ آندے نے میں پانی حرام کیتا ہے. کیوں کیتا ہے نہ دے الذین اتخذوا دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا فالیوم ننساہم کما نسوا لقاء یومہم ھذا وما کانوا بآیاتنا یجحدون. اللہ پاک فرماندے نے ذرا غور کیجئے, نہ دنیا دے اندر دین نو تماشا بنا لیا سی تے دنیا دے اندر بھول گئے سن کہ اسی آخرت بھی جانا ہے. فَالْيَوْمَ نَنْسَاهُمْ كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَذَا اللہ دے نے نہ دنیا چ میری ملاقات نو بھلا چھڈیا, میں رب نے اج انہاں نو بھلا چھڈیا.
یہ آندے نے اسی دنیا دے اندر رہ کے آخرت دے دن نو بھول گئے حتی اتانا الیقین اتھوں تک کہ ان یقین ہو گیا ہے کہ آخرت واقعی ہونی سی قیامت دا دن واقعی برپا ہونا سی ہن تے سارا کچھ ویکھ کے اگے ہن قرآن کی کہندا ہے فما تنفعہم شفاعت الشافعین اللہ پاک فرماندے نے او بے نمازو دھیان نہ سنو اللہ دے نے کسے نبی دی سفارش کسے شہید دی سفارش کسے ولی دی سفارش کسے حافظ قرآن دی سفارش کسے حاجی دی سفارش بے نماز دے حق چ قبول کیتی نہیں جائے گی نبی دی سفارش بھی بے نماز دے حق چ قبول نہیں ہونی بے نماز اتنا بڑا مجرم ہے زانی دی معافی ہے قاتل دی معافی بولو او کنجری نے پانی پلایا کتے نو رب نے معاف کیتا ہے کہ نہیں 100 بندے دا قاتل معافی منگن جا رہا ہے راج موت آگی معاف کیتا ہے کہ نہیں بولو شرابی دی معافی ہے کوئی دنیا دا مولوی منو حدیث دے وچوں بے نماز دی معافی مخا دے ایڈا نامراد شخص ہے انہوں رب نے معاف نہیں کرنا اس واسطے میرے بھائی نماز پڑھ نماز تو آری نہ ہو جدو تو نماز پڑھے گا نا تو پھر اللہ دے سامنے تو التجاواں بھی کرے گا رب دے کولو گناہاں دی منگے گا تیری رحمت نال جولیاں بھرنیاں نے تیرے نال میں دل دیاں کرنیاں نے جدو نماز پڑھیں گا کہیں گا الحمدللہ رب تو آواز آئے گی حامیدانی عبدی کی آواز آئے گی حامیدانی عبدی الرحمن الرحیم اسنا علیہ عبدی مالک یوم الدین مجدنی عبدی اے راز و نیاز دیاں گلاں کدوں ہون گیاں جدو تو نماز پڑھیں گا جدو تو نوافل پڑھیں گا آکھیا کرنا اے نویں شعر میں لکھے نے تیری رحمت نال جولیاں بھرنیاں نے تیرے نال میں دل دیاں کرنیاں نے میریاں ڈبیاں بیڑیاں ترنیاں نے پڑھو لا الہ الا اللہ تیرا بوا مولا چھڑنا نہیں تیرے باجو کسے نو صدنا نہیں تیرا بوا مولا چھڑنا نہیں تیرے باجوں کسے نو صدنا نہیں کسے غیر اگے چولا اڈنا نہیں کہو لا الہ الا اللہ تے گل سن لے لگے جرماں دینے ٹھیر اللہ ساڈے دلاں دیاں مہاراں پھر اللہ ہوئی شام تے کر دے سویر اللہ کہو لا الہ الا اللہ میرے کول گناواں دیاں پنڈاں نے لو لو تے وجیاں گنڈاں نے تیرے کول تے اللہ ونڈاں نے پڑھو لا الہ جدو میں پائی عمران صفا مروہ چ نسنا سا پیا میں کہا جدو صفا مروہ تے بھجدا سی تھک جاندا پر دل نہیں رجدا سی کوئی عمل بھی کول نہیں چجدا سی کوئی عمل بھی کول نہیں چجدا سی کہو لا الہ میں بد عملاتے کورا میں تیرے کرم بنا مولا حدورا میں کیتا کوئی بھی عمل نہ پورا میں پڑھو لا الہ تیرے در نو کرنی کانڈتے نہیں بولو اللہ تیرے در نو کرنی کانڈتے نہیں میرے دکھے میرا دکھ کسے بھی ونڈنا نہیں ٹوٹے دل تے تروپا گنڈنا نہیں کہو لا الہ اللہ عمل دی توفیق دے ہون میں تھک گیا یار بڑی کتھوں کوٹ دے پورا سال فون نہیں کر دے گھٹ دے تو ہی کتوں 23ویں رات ہوندی ہے پھر کتے آواز سنی نہیں ہے پتہ نہیں کیڑی غلطی ہو گئی ہے ساڈے کو انہیں کہا کیڑی غلطی ہوئی ہے ظالم دور دیر لائے کاف کن دیاں منزلاں اجے پئی لیاں سن
میرے نال وعدہ کرو انشاءاللہ پورا سال نماز دی پابندی کرو گے؟ اج دی 23ویں رات دا سبق یہ نماز چھڈنی ایڈے وڈے مجمع چوں ایک بندہ بھی نمازی بن گیا نا، عمران دی کامیابی واسطے ہی کافی۔ اور انشاءاللہ میرا یقین ہے جے اج تقریر سنن تو بعد بھی کوئی نمازی نہ بنے، وہ ورگا بد قسمت بندہ کائنات چ ہے ہی کوئی بول دے نہیں۔ میں دعا دا نمازی تے بے نماز دا موازنہ کر دیتا ہے، نمازی دا ہے مقام ہے، بے نماز دا ہے انجام ہے، وہ دا مقام ویکھ، بے نمازی دا انجام ویکھ۔ اللہ تعالیٰ سانو 5 ٹائم دا پکا نمازی بنا۔ میں اگلے دن نا ایک میرا دوست وہ رشتہ ویکھنا ہے کراچیوں لاہور، وہ رات اتنے رہا، سویرے انہیں فجر پڑھی تو اتوں جتی پائی سیدھا ایئرپورٹ تے، گھر دے کہنے لگے حاجی صاحب کتنے گئے سو؟ آج ناشتہ تیار کیتا، تسی کتنے ہو؟ کہنے لگے میں ایئرپورٹ تے۔ انہوں نے کہا تسی ناشتہ نہیں سی کرنا؟ انہوں نے کہا میں جو ویکھنا آیا سا نا وہ میں ویکھ لیا، میں فجر چ ویکھنا ہے کہ منڈا فجر دی نماز پڑھدا ہے کہ نہیں۔ تے میں ویکھیا منڈا نہیں آیا، جنہیں رب دا حیا نہیں کیتا انہیں کل نو میرا تے میری بیٹی دا حیا کی کرنا ہے۔ منو دنیا نہ کوئی غرض نہیں، تسی بھی معیار یہ رکھیا کرو۔ منڈے نو ویندے ہو پہ سگرٹاں پیندا ہے، یہ کاروبار ٹھیک ہے، کتے پاؤڈر تے نہیں پیندا، یہ بھی ویکھیا کرو یہ نماز بھی پڑھدا کہ نہیں۔ بے نماز بندہ جڑا ہے وہ تھوڑی بیٹی دی کدی قدر نہیں کرے گا۔ نمازی نو اللہ دا ڈر ہے۔ بیبیو تسی بھی سن لو، نمازن بن جاؤ۔ جڑی بی بی نمازن ہے نا، وہ دے خامن دے اللہ رزق سے بڑی برکت پاندا ہے، وہ دے بیٹے دی رزق سے اللہ بڑی برکت پاندا ہے، اس بی بی دے ہاتھ سے بڑی برکت ہوندی ہے، کھانا پکایا دے کھانے سے بڑی لذت ہوندی ہے۔ تے جڑی بے نماز بد عمل ہے نا، دنیا دے سارے مسالے پا چھڑے، رب کبریا دی قسم دے کھانے چ مزہ نہیں جایا۔ حافظ یحییٰ عزیز میر محمدی رحمہ اللہ ایک جگہ تے گئے، میرا انہاں دا ناشتہ سی، وہ بندہ ایک نا لسی لے کے آیا جگ چ، حافظ صاحب نے لسی دا گلاس دا گھٹ بھر کے آندے نے تیری بیوی تہجد گزارے۔ وہ بندہ چکنا ہو گیا، آندا حافظ صاحب یہ تھانوں کیویں پتہ ہے؟ کہنے لگے لسی دس دیے بھی تیری بیوی تہجد گزار۔ اس واسطے میرے بھائیو اللہ تھانوں ساریاں نوں تے میریاں آن والیاں ماواں بہناں بیٹیاں نوں اللہ 5 ٹائم دا پکا نمازی بنا۔ اللہ میرے بھائی عمران دے دوہاں بھائیاں نوں نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ الحمد پانجیاں دی بھی اولاد نہیں، انشاءاللہ دعا کران گے، کدی دعا انہیں رد نہیں کی تھی۔ حاجی صاحب مرکز دے نال دی جگہ واسطے میں بندے بلا چھڑے ہیں 2 سالاں تو انہاں دے پیچھے، میں کہا یار انہاں نوں کہو جگہ دے دین سانوں، 2 سال ہو گئے سن جگہ نہیں سن دیں دے۔ میں عمرے دے گیا، پہلو بیت اللہ نہ چمڑیا، پھر پہلے روزے میں رات رویا رب اگے، تے اودن دن ہی 10 بجے انہاں نے سودا ہو گیا۔ پھر وہ سودا کرن تے کہنا 2 مہینے دا ٹائم دینا ہے، 3 مہینے دینا۔ جب میں جا کے سامنے بیٹھا نا تو انہاں کو پورے سال دا میں ٹائم لیا۔ الحمدللہ ثم الحمد۔ تو اس واسطے بندہ اللہ نہ مخلص ہو جائے نا تے رب پھر وہ دے نہ مخلص ہو جاتا ہے۔ اے میری گل یاد رکھو، 4 کروڑ 6 لاکھ دی جگہ لئی 1 کروڑ 6 لاکھ دے چھڑیا، 3 بقایا، انشاءاللہ وہ بھی رب نے پورا کر دینا۔ میں چندہ نہیں کٹھا کر لگا نا، میں تھانوں دس رہا کہ جدوں اللہ نہ بندے دی صلح ہوئے نا تے رب پھر انہوں اپنے در تو خالی نہیں موڑدا۔ جدوں رب نہ تسی مخلص ہو جاؤ گے، رب تھوڑی مٹی نو سونا نہ بنائے تو مینوں گلمیوں پڑ لیا جی۔ یہ کتھے لکھیا دنیا دی کتاب کہ بندہ اپنے رب دی ذات نہ مخلص ہوئے؟ بولو۔ مولا حضرت حافظ شریف صاحب ساڈے فیصلہ آباد والے، انہاں دا میں ایک کلپ سن رہا سا، وہ آندے نے امام شافعی نے رمضان چ 60 مرتبہ قرآن پڑھیا ہے، 60 مرتبہ آندے نے صحیح سند دے نال۔ حضرت امام بخاری نے 41 مرتبہ قرآن پڑھیا ہے۔ جڑے محدثین سن نا انہاں قرآن پڑھتے سن تے اسی کنا کنا پڑھیا، ہی بھی حساب لائیے۔ جدو اللہ نے ہی مخلص نہیں، روزہ رکھیا فیس بک ویکھی جانے ہیں، میرے بھائی نہیں، روزے دا بیڑا گرک نہ کرو۔ کاف کن دیاں منزلاں اجے پیلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی،
آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اللہ عمل دی تو کیڑے نہیں یہ چار ہی نے ہاں جی وہ شیر اور نے جڑے تسی کہہ رہے ہو اسے نا کیڑے وہ تے کو حرم دے حوالے نے نال شیر سن تو عمران میرا نا اصل چ جمعرات سویرے جمعہ میں پڑھانا ہے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں نال تو لین دے تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں بابا جی آندے نے اے منیا ملتزم دے سامنے کھڑے نے نا دہلیز دے کو آندے نے اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائے کے وہ سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سیدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے بڑھے ہو گئے نے حج بڑے کیتے نے آخری حج کیتا ہے آندے نے بیت اللہ بڑھا جسم ہویا کمایا نہیں جانا چھندہ دل میں تھوں منایا نہیں جانا جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا پھر ربا میں تھوئے تھے آیا نہیں جانا سعودی حکومت نو کہو اعلان کر دے سمسام دے رہن دا کوئی انتظام کر دے الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا مرض المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم إنا أسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا أسألك بأن أشهد أن الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد میرے اللہ ساڑھے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں میرے مالکا یہ گناہاں دیاں پنڈاں یہ کتھے لے کے جائیے تیرے در تو علاوہ در کوئی نہیں تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں میرے اللہ ساڑھے گناہاں نو معاف کر دے اللہ جرات 23ویں ہیں میرے اللہ جڑے بندے تو جہنم کو لو آزاد کرنے نے اللہ انہاں چ سانو بھی شامل کر لے میرے اللہ جڑے تو جہنم کو بندے بندیاں آزاد کرنے نے اللہ سانو بھی شامل کر لے میرے اللہ جہنم دیاں وادیاں بڑیاں سخت نے جہنم دے عذاب بڑے سخت نے
اللہ قبر دے سپ تے ٹھوئیں بڑے سخت نے، اللہ قبر دا شکنجا بڑا سخت ہے، اللہ سانو قبر حشر دیاں ذلتاں کولو بچا لے، اللہ سانو قبر حشر دیاں ذلتاں کولو بچا لے۔ میرے مالکا جنے بندے آئے تیرے بندیاں اللہ یہ جولیاں پھیلا کے تیرے سامنے بیٹھے نے، اللہ انہاں دے ہتھاں نو خالی واپس نہ موڑی، اللہ انہاں 24 نے جنہاں دے وال اسلام دے اندر ہی سفید ہو گئے، اللہ جنہاں دی بچپن جوانی تیرے دین چ گزری، تیرے اسلام چ گزری، اللہ انہاں دے سفید والاں دی حیا کر لے، اللہ تو آپ کہنا منو سفید والاں دی حیا ہوندی ہے، اللہ اے میرے بزرگ میریاں ماواں سفید والاں والے بزرگ اللہ سب دیاں نیکیاں اپنی بارگاہ چ قبول کر لے، میرے اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ ساڈے روزے قبول کر لے، اللہ ساڈے روزے قبول کر لے، اللہ ساڈا قیام قبول کر لے، میرے اللہ ساڈے والدین تے رحم فرما، اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا، اللہ جنہ دے والدین میرے سمیت چلے گئے اللہ انہاں دی بخشش فرما، رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ ساڈے ماں باپ تے رحم فرما، اللہ جنہ دے والدین حیات نے صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما، اللہ جنہ دے والدین حیات نے اللہ لمبی زندگی عطا فرما، اللہ کئیاں نے اپنیاں بیٹیاں دیاں شادیاں کیتیاں نے انہاں دی اولاد کوئی نہیں، اللہ انہاں دیاں بیٹیاں نو نیک صالح اولاد عطا فرما، اللہ کئیاں دیاں بیٹیاں جوان نے گھراں چ بیٹھیاں نے رشتے معقول نہیں ملدے، اللہ انہاں نو معقول رشتے عطا فرما، میرے اللہ ساڈے سارے دکھاں نو اپنے سکھاں چ بدل دے، اللہ اسی کاروباری حالات دے اندر بڑے پھس گئے، اللہ دنیا دے اندر بڑے پھس گئے، اللہ دین دے معاملات دے اندر بڑے پھسے، اللہ ساڈیاں دینی دنیاوی پریشانیاں دور کر دے، اللہ میرے بھائی عمران دیاں کاروباری پریشانیاں دور فرما، اللہ اس میرے ویر دیاں کاروباری پریشانیاں دور فرما، اللہ میرے اس بھائی دیاں کاروباری پریشانیاں دور فرما، اللہ تیرے علماء نہ پیار کر دے، اللہ تیرے راہ چ خرچ بھی کر دے، اللہ نکے نکے بچے تھے حفظ کر دینے، اللہ یہ سارا نظام یہ بندہ چلا رہا ہے، اللہ تو کہنا جڑا میرے تے خرچ کردا ہے میں او دے تے کرنا، تو یہ بات کہنا جڑا میرے تے خرچ کردا ہے میں او دے مال چ کمی نہیں آن دیندا، اللہ اس میرے بھائی دیاں پریشانیاں دور فرما، میرے اللہ جتنے بھی دوست احباب دور دراز تو آئے اللہ سب دیاں گھریلو دینی دنیاوی پریشانیاں دور فرما، اللہ میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں دیاں بھی پریشانیاں دور فرما، اللہ اسی یہ پریشانیاں نو دکھاں نو پریشانیاں نو کتھے لے کے جائیے، اللہ ساڈے تے دکھاں دے پہاڑ نے پریشانیاں دے پہاڑ نے، اللہ انہاں پہاڑاں نو آسانیاں چ بدل دے، میرے اللہ جڑے بے اولاد نہیں نیک اولاد نصیب فرما، اللہ جڑے بے اولاد نہیں نیک اولاد نصیب فرما، اللہ ساڈے رمضان دیاں نیکیاں قبول فرما، اللہ ساڈے رمضان دے نیکیاں قبول فرما، اللہ رمضان دا قیام سیام قبول فرما، میرے اللہ میرے بھائی مرزا دیاں بیٹیاں نو نیک صالح اولاد عطا فرما، اللہ جڑے جڑے بے اولاد نے نیک اولاداں نصیب فرما، میرے اللہ ساڈا حاجی سجاد ساڈا بھائی اللہ دے والدین نو صحت والی لمبی زندگی عطا فرما، میرے اللہ اس میرے بھائی دے رزق چ برکات نازل فرما، اللہ جتنے میرے دوست احباب دور دراز تو آئے سب دا آنا قبول فرما، میرے اللہ جنہیں فقیر نے تونگر بنا دے، اللہ جنہیں بے آسرا نے انہاں دا آسرا بن جا، میرے اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما، اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما، اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما، اللہ اس ملک دے فوج دی ہر سپاہی دی حفاظت فرما، اللہ ساڈی فوج کتے افغانستان کتے بلوچستان چ لڑ رہی ہے کتے انڈیا نعرے پہ ماردا ہے، اللہ اس ملک دے دشمناں نو نستو نابود فرما، اللہ اس ملک دے دشمن ملک دے اندر نے یا باہر نے اللہ انہاں دا ستیہ ناس کر دے،
اللہ میرے ملک نو ہر قسم دی دہشت گردی کو محفوظ فرما، اللہ میرے ملک دا پاسبان بن جا، اللہ میرے ملک دا محافظ بن جا، اللہ اس ملک دے وچوں اللہ جتنے بھی دہشت گرد نے سب دا ستیہ ناس کر دے، اللہ اس ملک چ امن پیدا فرما، جتنیاں ایجنسیاں ادارے اس ملک دی حفاظت دن رات کر رہے ہیں اللہ انہاں دی حفاظت فرما، میرے اللہ جتنے مسلمان شرک و بدعت دی دلدل چ پھسے نے اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما، میرے اللہ اسی بڑے ہی گناہگار ہاں، ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں، ساڈے لیل و نہار تیری نافرمانی چ گزر رہے، اللہ یہ اپنے گناہ کتھے لے کے جائیے، اللہ یہ جنہیں تیرے بندے بندیاں آئے جنہاں نو جہنم کو آزاد کیتے ہی انہاں چونہ بھی شامل کر لے، اللہ انہاں چ سانو بھی شامل کر لے، اللہ انہاں چ سانو بھی شامل کر لے، میرے اللہ اس 23ویں رات نو اللہ لیلۃ القدر بنا دے، اللہ اس رات دا قیام انہاں راتاں دا اللہ دن دا سیام راتاں دا قیام اللہ اپنی بارگاہ چ قبول کر لے، اللہ ساڈیاں زندگیاں دے اندر رمضان نو دوبارہ پھر لے کے آئی، میرے اللہ رمضان دی ہر نیکی قبول کر لے، اللہ تیری رحمت دا دریا بہت بڑا ہے، اللہ ساڈی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، تیرے باجو انہاں دکھیاں دا نہیں کوئی سہارا یا مولا، ساڈے عیباں دی کوئی حد نہیں، تیری رحمت تو پر ود نہیں، ہر ویلے ٹھاٹھا ماردا ہے تیری رحمت دا دریا مولا، میرے اللہ تو آس کسے دی توڑی نہ، اللہ جنہیں آئے نے بندے بندیاں تو آس کسے دی توڑی نہ، تو در تو خالی موڑی نہ، تینو خالی ہاتھ پرتاندے نو اوندی آپ حیا مولا، میرے اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ ساڈیاں کلی نیک مراداں نو پوریاں کر دے، اللہ ساڈیاں ہر قسم دی خواہشات نو پوریاں فرما، اللہ ساڈی اولاد تے رحم فرما، ساڈے بچیاں نو نیک بنا، اللہ ساڈے بچیاں نو دیندار بنا، میرے اللہ ساڈے ماں باپ تے رحم فرما، اللہ ساڈے ماں باپ تے رحم فرما، میرے اللہ ساڈی کلی نیک مراداں پوریاں فرما، ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم، رب اغفر ورحم وانت خیر الراحمین، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین۔